نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا سیدی یا رسول اللہ۔ زینت محفل عالی مرتبت معزز علماء کرام، ثنا خانہ شیریں لسان، حاضرین و سامعین، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ مدینہ فاؤنڈیشن سمندری دے تمام اراکین اور جامعہ مسجد شوکت اسلام دی انتظامیہ، اہل علاقہ مبارکباد دے مستحق نے کہ حضور دے غلامہ تک سرکار دی محبت و شریعت دا پیغام اور کربلا دے مسافر دا میدان کربلا وچ جو دتا گیا سبق سی او حضور دے غلامہ تک پہنچان دا اہتمام فرمایا۔ اللہ تعالیٰ انہوں دارین دیاں عزتاں اور برکتاں عطا فرمائے۔ میرے حضور قبلہ والد گرامی دے بڑے چہیتے مرید جناب محمد امجد گل صاحب، آپ مسلسل رابطہ دے اندر رہے۔ اللہ تعالیٰ آپ نو دارین دیاں عزتاں اور برکتاں عطا فرمائے۔ آپ حضرات جس جگہ تو جتنے قدم چل کے آئے ہو، اللہ ہر قدم تے رحمتاں برکتاں عطا فرمائے۔ فیصل آباد تو میرے انتہائی مہربان حضور دی نسبت دی وجہ تو محبت کرنے والے جناب محترم وقاص صاحب اپنے دوستانوں لے کے قافلے دی شکل وچ آئے۔ اللہ سب نو سرکار دی سچی محبت وچ زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ آپ حضرات بڑے خوش قسمت ہو کہ 12 محافل دا اہتمام کیتا گیا۔ اللہ تعالیٰ نے آپ نو اعزاز عطا فرمایا کہ رب دے گھر وچ بیٹھ کے باوضو ہو کے تسی سرکار دی آل دا ذکر کر کے دنیا نو دس رہے ہو کہ یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت۔ اللہ تعالیٰ آپ دے جذبات نو قبول فرمائے۔ اج دی یہ محفل انہا محافل دا سلسلہ ہے کہ جو شہدائے کرب و بلا اور حضور دے نال نسبت رکھن والیاں دی بارگاہ وچ خراجی عقیدت پیش کرن واسطے منائیاں جا رہی ہیں۔ آپ حضرات توجہ فرماؤ گے، کوشش کراں گا کہ جتنی گفتگو بھی ہوئے با مقصد ہوئے، میں آپ حضرات نو کوئی بات سمجھا سکاں، اس واسطے کہ اگر سمجھو گے نہیں نا تو پھر اس محفل دا کوئی فائدہ نہیں۔ یہ دین سمجھان واسطے زہرا دلال نے مدینہ بھی چھوڑے آسی۔ دین سمجھان واسطے جس وقت لوگ احرام بن رہے سن حسین کفن سن کے بنتے چل پہ آسی۔ دین سمجھان واسطے تو بیٹی نو روندیاں چھوڑے آ۔ دین سمجھان واسطے میرے بھائیو، دین دیاں عزتاں نو بچان واسطے اور سرکار دے غلامہ تک دین دا پیغام پہنچان واسطے ذرا دیکھو جو کوثر دا والی سی نا انہیں پھر پیاس کتنے دن کٹی ہے۔ ذرا دیکھو کہ حسین نے دین سمجھان واسطے اپنے بچے نو ہتھاں تے ذبح کرایا، بچیاں دیاں بوٹیاں چکیاں، پائیاں نو قربان کرایا۔ لوگ تے ایک ویر دی لاش چکن تے ادھے ہو جاندے نے، حسین تے 8 ویراں دیاں لاشاں بھی چکیاں سن۔ امام نے اپنے ساتھیاں نو بھی قربان کیتا اور ایک قربان کر کے پیغام کے دیتا کہ میرے نانے دی امت بتا دے فرشیوں کو عرش کا پیغام زندہ ہے، وہی ایمان قائم ہے، وہی اسلام زندہ ہے۔ تو جو پیغام حسین نے دیتا سی، اسی جلسے تو کر رہے ہیں لیکن وہ پیغام پلا دیتا گیا۔ محفل منائی، اپنی طبیعت دا بیان سن لیا، محفل منائی، لکھاں خرچہ کیتا، اپنی طبیعت راضی کر لئی۔ میرے بھائیو، محفل دا تو مقصد ایسی کہ زہرا دے لال نے تیران دے مین وچ جو پیغام پہنچایا سی
تو ناریاں دی گونج اور نوٹاں دے مین وچ تے او پیغام پہنچا اور سرکار دی شریعت دا سبق پہنچا۔ حضور نے کی فرمایا ہے؟ دیکھو نا قرآن دے جو الفاظ تلاوت کیتے نے، اللہ فرماندہ ہے محمد الرسول اللہ، محمد اللہ دے رسول نے، والذین معہو، وہ جڑے نا میرے محبوب دے نال رلے۔ آؤ ذرا دیکھو تے صحیح رب کس انداز نال ذکر کر رہے ہے۔ وہ جنہوں میرے محبوب دی صحبت نصیب ہو گئی، جنہوں میرے محبوب دی سنگت نصیب ہو گئی، وہ کتنے خوش نصیب سن جنہوں دی تربیت میرے سونے محمد نے فرما دیتی ہے، جنہوں صبغت اللہ دا رنگ میرے سرکار نے چڑھایا اور پھر ایسا رنگ چڑھایا۔ میرے آقا کریم نے فرمایا قیامت تک آن والو یاد رکھنا کہ نبی ونڈ کر کے جا رہے ہیں، پہچان دے کے جا رہے ہیں، فیصلہ کر کے جا رہے ہیں۔ کدی منافق تو آڑے بھی چھپ جان تے منافق تلاش کرن دی لوڑ پہ جائے تو زیادہ ہیلہ حجت نہیں کرنی، صرف ایک میرے علی دا نام لے لینا۔ جدوں میرے علی دا نام لو گے تو منافق دا چہرہ جل جائے گا اور عاشق دا سینہ ٹھر جائے گا۔ علی دا ذکر کرو گے تو پتہ چل جائے گا مومن کیڑا ہے، منافق کیڑا ہے۔ اصحاب پیمبر فرماندے نے اسی تے پھر وانڈے علی دے ذکر نل کرتے ہوں دے ساں، ذکر علی دا چھیڑ کے تے بندے دا چہرہ ویکھیا کر دے ساں کہ علی دے نام تے چہرہ گلاب دے پھول دی طرح کھلیا کہ نہیں کھلیا۔ تو میرے آقا نے فرمایا میں تو انہوں ایسی تربیت کر کے اپنے غلام دے کے جا رہے ہیں، ایسا رنگ چڑھا کے دے کے جا رہے ہیں۔ اگر اپنے اندر چھپے ہوئے منافق تلاش کرنے ہوئے تو ذرا علی دا ذکر کر لینا۔ ہاں اگر کوئی شیطان تو اڈے وچ آ کے بیٹھ گیا تو تھوڑا گیا نا میرے عمر دا ذکر کر لینا۔ جی میں علی دا ذکر منافق کٹ دیندہ ہے، عمر دا ذکر چھپے شیطان بھی باہر کٹ دیندہ ہے۔ اگر اندر چھپیا شیطان دیکھنا ہے تو ذرا یہ بھی کہہ دینا نبی نے 2 بیٹیاں عثمان نو دتیاں ہویاں سن، اندر دا شیطان باہر نکل جائے گا۔ اگر اندر چھپیا ابلیس اور شیطان نکالنا ہے اور وہ بہت زیادہ پکا ہو کے بہ گیا ہے، اگر عمر دے نام تے نے بھی نہیں بولیا، خلیفہ بلا فصل دے نام تے بھی نہیں بولیا، عثمان دے نام تے بھی نہیں بولیا، اگر بہت پکا ہو کے بہ گیا ہے تے ذرا امیر معاویہ نو سلام کر کے دیکھ لے، ذرا مصطفیٰ دے غلامہ دا نام لے کے دیکھ لینا، ذرا انہاں لوگاں دا ذکر کرنا جنہاں دی تربیت میرے مصطفیٰ نے کی سی، جنہاں دے دلاں وچوں میل کچیل بغض عداوت نکال کے تے محبت دے پھول میرے محمد نے کھلائے سن، ذرا انہاں لوگاں دا ذکر کر لینا۔ اسی کتنے خوش قسمت ہاں، کتنی عزتہ سانو رب نے سوالے نال عطا فرمائیاں نے۔ جس نے بھی میرے سونے کولو تربیت لئیے اسی ہر اس پھول دا احترام کر دے ہاں، اسی ہر اس پھول دی عزت کر دے ہاں، اسی ہر ایک نال پیار کر دے ہاں۔ اور ساڈا عقیدہ لوگ تے کہندے نے نا، دیکھو جناب اسی احمد رضا نو مندے ہاں، عقیدہ احمد رضا والا ہے پر عقیدت ساڈی ہور ہے۔ میں کہنا ہے اگر سنی رہنا ہے تو پھر عقیدہ بھی احمد رضا دا چلے گا، عقیدت بھی احمد رضا والی چلے گی۔ اگر سنی رہنا ہے عقیدہ بھی محدث اعظم پاکستان دا چلے گا، عقیدت بھی محدث اعظم پاکستان دی چلے گی۔ اگر سنی رہنا ہے عقیدہ بھی عبد الرشید والا چلے گا، عقیدت بھی عبد الرشید والی چلے گی۔ تو حضرات گرامی انہاں محافل دا مقصد ایسی کہ انہاں دا نا پیار سمجھایا جائے، اور میرے آقا کریم نے فرمایا ہے میں تربیت کر کے جا رہے ہیں، ہن لوڑ پئی تے انہاں کولو روشنی لے لینا، ضرورت پئی تے انہاں کولو چاننا لے لینا، لوڑ پئی تے انہاں کولو فیض لے لینا۔ کیا اساں نے انہاں کولو فیض لیا؟ کتنے عرصے تو محافل کرا رہے ہیں۔ میں دعوت فکر دینا چاہنا ہے،
اگر تساں نے لکھا روپیہ لگا کے حضرت ابو بکر صدیق دا ذکر کیتا ہے، لنگر بھی پکایا ہے، اگر گھر بیٹھ کے ذکر ابو بکر تو بعد بھی جھوٹ بولے ہے تو مینوں دسو تساں حاصل کی کیتا؟ اگر سیدنا صدیق اکبر دا ذکر کر کے پھر جھوٹ بولے ہے تو کیا محفل کرن دا کوئی فائدہ ہویا؟ کیا لوگاں نو اپنے گھراں چوں اٹھا کے بٹھا کے نعرے لگوائے اور اس دا کوئی فائدہ ہویا؟ میرا سوال یہ ہے کہ تو فاروق اعظم دے نام دا لنگر پکایا، تو آکھیا کہ عمر دے نام دا لنگر بھی پکیا ہے، اور تو بھی پوسٹاں لائیاں کہ فاروق اعظم دا جس دن یوم شہادت اس دن چھٹی ہونی چاہیے، تو بڑا زور دیتا۔ لیکن سوال یہ ہے عمر دے نام دے نعرے لگان تو بعد 10 امر بالمعروف تے بھی عمل کیتا ہے، نہیں انل منکر تے بھی عمل کیتا ہے، جو فاروق اعظم نے سبق دیتا سی۔ سوال یہ ہے تو عثمان غنی دے نام دے نعرے مارے، اگر میرا سوال میں کر رہے ہیں کہ اگر عثمان غنی دے یوم شہادت تے تینوں چھٹی مل جائے تو 10 اس چھٹی والے دن جدوں باہر پھریں گا تیری اکھ نو حیا دا پردہ لگا ہوئے گا؟ یعنی انہاں دی تعلیمات اساں نے حاصل کی تھی، جو پیغام ملیا سی اتھے تے لوگ حضرت علی دا نام آئے تو پورا زور لگا کے نعرہ لگاندے نے۔ سوال یہ ہے علی دا لنگر کھان والے جی میں علی نو قرآن نال پیارے تو میں انج پیار کیتا ہے؟ کیا آسان نے قرآن دا پیغام سمجھیا؟ کیا آسان نے انہاں دی زندگی تو رنگ لیا، سبق لیا، صبغت اللہ دا رنگ چڑھایا؟ اتھے تے لوگاں نو راضی کرنے واسطے لڑائیاں کرائیاں جا رہی ہیں، اتھے تے لوگاں دیاں جیباں وچ پہ نوٹ نکلوان واسطے جھوٹ بولے جا رہے ہیں۔ میرے بھائیو لوگ قرآن کو لو دور ہو گئے، میرے حسین دا ذکر ہوئے تے قرآن نہ پڑھیا جائے، اور جنہیں قرآن دی خاطر زندگی قربان کر دیتی، جنہیں گلا کٹا کے نیزے تے قرآن پڑھے ہے، اس دا ذکر تو صرف دوڑیاں دا محتاج کر دیتے۔ ذرا سوچو تے صحیح نہ کہ اسی قرآن نال کتنے وابستہ ہوں، ساڑھا قرآن نال کتنا تعلق ہے۔ اسی امام حسین دی تعلیمات تے امام حسن دی تعلیمات تے اصحاب پیمبر دی تعلیمات تے کتنا عمل کر رہے ہیں؟ اتھے تے فاروق اعظم دا کوئی نام لے کے بگاڑ رہے ہیں، کوئی آل نبی دی توہین کر رہے ہیں، کوئی اصحاب نبی دی توہین کر رہے ہیں، اور لکھاں روپیہ توڑے کو لو لے کے جا رہے ہیں، اور بھائی دا دشمن ہو چکا ہے۔ لیکن جو نہ دا کردار سی وہ کون توڑے تک پہنچائے گا؟ کیا تو انہوں پتہ ہے کہ وہ لوگ کتنے عظیم سن کے جنہاں انہوں رب نے اپنے محبوب دی سنگت واسطے پسند کیتا؟ میرے آقا کریم فرماندے نے لوگوں، رب نے جدوں روحاں پیدا کیتیاں نا تے پھر رب نے انہاں ساریاں روحاں وال دیکھیا، انہاں دے دل دیکھے، تے جنہاں دے دل رب نو ہیریاں دی طرح چمک دے نظر آئے وہ محمد دے صحابی بنن واسطے پسند کر لے۔ انہاں لوگاں دی عظمت اسی کی سمجھ سکتے ہیں؟ آؤ میں ایک بات عرض کراں، مسلمان تعداد وچ کم نے، 39 تک تعداد پہنچی ہے، مکے دے کافر بڑے زور وچ نے، اج تے ظالم لوگاں کو لو پیسے لینے واسطے کہہ رہے ہیں نا کہ دین نے جدوں مال غنیمت تقسیم کیتا تے بہت نکلے، اور جدوں خون منگیا تو 72 نکلے۔ اور ظالم تو نہ تاریخ پڑھی ہے نہ اسلام پڑھے ہے، کدی اسلام پڑھیا ہوندہ تے تاریخ پڑھی ہوندی، تنوں پتہ لگدا جدوں دین نے اوکھے ویلے خون منگیا سی، بدر وچ ادوں بھی خون دتا گیا سی، احد وچ بھی خون دتا گیا ہے،
हुनैन दे अंदर भी खून दिता गया है, दीन वास्ते कुर्बानियां दितियां गईयां, अगे हिजरत नहीं हुई। मक्का पाके इस्लाम दी सब तो पहले हुजूर तो बाद अगर किसी ने तकरीर की है तो उन्होंने अबू बकर सिद्दीक किया जाता है। मक्के दे चौक विच जदों मुस्तफा करीम दी रिसालत और रब दी रबूबियत ते गुफ्तगू की, पूरा मक्का टुट पिया। कोई मुक्का पिया मारदा है, कोई ठुडा पिया मारदा है। तारीख विच आंदा है हजरत अबू बकर सिद्दीक नूं इतना मारिया गया कि आप उस मार दी वजह तो चेहरा इतना सुज गया कि नक नजर नहीं सी आंदा, अखा नजर नहीं सन आंदियां किथे ने, मुंह नहीं सी नजर आंदा किथे है। अपनी तरफों मार के चले गए। जनाबे सिद्दीकी अकबर दे खानदान वाले कलमा नहीं पढ़िया, लेकिन बिरादरी नूं दुख ते लगदा है ना, वो आ गए, उन्हें चुक लिया और चुक के जान लगे तो ऐलान करके गए कि अबू बकर बच गया तो और बात, अगर अबू बकर न बचया तो फिर सब को लो बदला लिया जाएगा। पूरी बिरादरी घर विच बैठी है। एक दिन गुजरिया, दूसरा दिन, शाम दे वक्त ना होश आई। मां दौड़ी बेटे वाले, हो सकता है पानी मंगे, हो सकता है रोटी मंगे, हो सकता है दवाई मंगे। जदों मां करीब गई ना ते हजरत अबू बकर दे लाभे लेते पहली बात ये निकली, दसो मेरे आका दा की हाल है, दसो मेरे आका दा की हाल है। वो कुर्बानियां देने वाले लोग सन। तो खैर काफर बड़े जोर विच बड़े मारते ने, किसे दे हत्थां विच किल ठोके जाते ने, किसे दे पैरां विच मेखां ठोकियां जांदियां ने। इस्लाम पिछे बड़ा खून पाया गया है। गली विच कांटे बिछा के ते उत्ते बिलाल नूं घसीटिया जांदा है, जुबान ते अग दे अंगारे रखे जाते ने। हजरत जुनैरा दे सीने विच नेजा मारिया गया। किसे दे पांव नाल रस्सियां बन के ते दो ऊंठां नाल बन के एक इधर दौड़ाया, एक इधर दौड़ाया, दरमियान चो जिस्म दे टुकड़े हो गए। पर जब तक साह चलता रहा ना, जुबान ते सोने मुहम्मद दा कलमा भी चलता रहा। तो मेरे आका करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने गोरे गोरे हाथ उठाए, अर्ज कीती मालिक तू जेड़ी ड्यूटी मेरे जिम्मे लाई है ना, मैं अदा पिया करदा है, पर कुफर बहुत जोर विच है। मैं पूरे अरब विच नजर दौड़ाइए। इस वक्त अगर तू चाहना है कि तेरा दीन तकवीयत पकड़े, अगर तू चाहना है कि तेरे दीन को इज्जत मिले, अगर तू चाहना है कि पूरी दुनिया में तेरा और तेरे महबूब का नाम गूंजे, तो मैं पूरा अरब वेख लिया है। एक बंदे ते नजर टिक गई है, तेरा मुहम्मद तेरे कोलों उम्र मंगदा है, मैनू एक उम्र दे दे, फिर वेख तेरे दीन नू इज्जतां कितनियां मिलदियां, फिर देख तेरे दीन नू वकार कितना मिलता है। उलमा ने लिखा है कि जिस दिन फिर फारूक आजम ने कलमा पढ़िया, नबी पाक ने इतने जोर दा नारा पूरी जिंदगी कदी नहीं लाया जितने जोर दा नारा उमर दे कलमा पढ़न ते लाया सी। मेरे आका करीम ने नारा लगाया, मक्के विच बात फैल गई, उमर ने कलमा पढ़िया है। काफर कहन लगे आज असी अद्धे रह गए, उमर कलमा पढ़ गया है, इस्लाम बढ़ गया। फिर जदों नमाज पढ़न लगे, हजरत फारूक आजम कहंदे ने सोने या रब कोलों मंगना नहीं सी, जे मंगे हुण छुप के नमाज़ां नहीं होणगियां, हुण काबे विच नमाज़ां पढ़ियां जाणगियां। हजरत अब्दुल्ला इब्ने मसूद कहंदे ने जिस दिन उमर कलमा पढ़िया सी, इस्लाम उदों ही जित गया सी। जिस दिन उमर ने कलमा पढ़िया, इस्लाम उदों ही जित गया है। और जिन्हां दी तरबियत मेरे मुस्तफा ने की, जिन्होंने रंग मेरे कमली वाले ने चाड़िया। मेरे भाइयों, हुजूर दे ओ गुलाम हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु, जरा तवज्जो नाल हदीस सुनना। ये हदीस बहुत सारे उलमा ने लिखी। हजरत इमाम यूसुफ बिन इस्माइल निभानी आपने इसनू बयान किया। और पता जे निभानी कौन है? अरब दुनिया दा मुजद्दद,
آپ دا وصال عالم نیند وچ ہویا ہے، سورے سن تو وصال ہو گیا۔ دفن تو بعد ایک شاگرد کہندے نے میں خواب وچ زیارت کی تھی، علامہ نبھانی نا بہت اعلیٰ لباس پہنے ہیں، تخت تے بیٹھے نے، تو میں کہا حضور تسی سوئے سوئے وصال کر گئے، کچھ جاگدے ہوندے پتہ چلدا کہ حضور دے غلام کس طرح دنیا تو جاندے نے، حضرت دسو تو اڈا آخری وقت کیسا سی؟ امام نبھانی نے کہا بیٹا تنو پتہ ہے نا میری آخری کتاب جواہر البحار ہے، ایک کتاب جدوں مکمل ہو گئی تو جس راتی میرا وصال ہویا ہے نا میں سویا تو میری خواب وچ حضور تشریف لے آئے، حوالے دا میں ذمہ وار ہوں، حضور نے آ کے نا تے منو پکڑ کے سینے لایا، فرمایا نبھانی میرا غلام ہون دا حق ادا کر دیتے، میری شان بیان کرن دا حق ادا کر دیتے، میں بڑا خوش ہاں تو نا حق ادا کر دیتا ہے میری عظمت تے لکھن دا، مانگ کی منگنا ہے، مانگ تینوں میں انعام دیاں، میں نے عرض کی تھی یا رسول اللہ انعام میری مرضی تھی ہوئے گا، حضور نے فرمایا ہاں جو آکھیں گا میں دیاں گا، تو میں عرض کی تھی سونے ہاں بڑھا ہو گیا تو اڈی عزت تے پیرا دینے ہاں، ان تے جسم بھی کمزور ہو گیا ہے، ان جدائی برداشت نہیں ہوندی، یہ میری مرضی تے انعام دینا چاندے ہو تے پھر آئے کلے ہو جاوے ہو کلے نہیں مینو بھی نال لے کے جاؤ، امام الانبیاء نے فرمایا تو موت پیا منگنا ہے، موت بڑے بڑے پہلوانا دا پتا پانی کر دین دیئے تے تو موت پیا منگنا ہے، میں دے دیاں گا رب دی عطا نال، پر سوچ سہی تو کہنا ہے مینو موت آ جائے میرے نال جان دا مطلب یہ ہے، نبھانی کہندے نے میں عرض کیتی آقا اس موت تو لکھاں زندگیاں قربان جو میرے محمد دے نال جان دا سبب بن جائے، آقا مینو نال لے جاؤ، حضور نے بازو کھولے فرمایا پھر سینے لگ، میں سینے لگا، حضور نے ہلکا جیا جپا پا کے دبایا میری روح سونے دے جپے بچ نکل گئے، اس شان والے علامہ نبھانی، حدیث سنو امام الانبیاء فرماندے نے کوئی نبی ایسا نہیں کہ جس دی نظیر میرے صحابہ وچ نہ ہوئے، کوئی نبی ایسا نہیں کہ جس دی نظیر میرے صحابہ وچ نہ ہوئے، حضور نے فرمایا اگر کسے نے رب دے خلیل ابراہیم علیہ السلام نو ویکھنا ہے وہ میرے خلیل ابو بکر نو ویکھ لو، کسے نے ابراہیم علیہ السلام نو ویکھنا ہے نا تے ابو بکر نو ویکھ لو، جیویں ابراہیم اپنے رب نال پیار کر دینے ابو بکر بھی انجی محمد کریم نال پیار کردہ ہے، ادھی اندر بھی وہی جذبہ موجود ہے، اگر کسے نے جلال موسیٰ ویکھنا ہے تو میرے عمر نو ویکھ لوے، کسے نے حضرت ہارون دی زیارت کرنی ہے وہ میرے عثمان نو ویکھ لوے، تے کسے میں محمد نو ویکھنا ہے میرے علی نو ویکھ لوے، کیا عظمتاں بیان کر دیتے آل سنت اسی واسطے سب نال پیار کر دے نے، آل دا ذکر آوے تے گھبراندے نہیں، گج وج کے کہنے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے نور تیرا سب گھرانہ نور کا، یا رسول اللہ دو چار نہیں ہے، اسی سارے دے نوکر، علی دے بھی نوکر، سیدہ دے بھی نوکر، حسن و حسین دے بھی نوکر، حضرت زینب دے بھی نوکر، ام کلثوم دے بھی نوکر، آپ دے سسرال دے بھی نوکر، آپ دے داماداں دے بھی نوکر، سانو سارے کرانے نالی پیار ہے، تو حضرات گرامی محبت سب دی ضروری اور محافل ایسی منعقد کرو کہ جنہ محافل وچ حضور دا دین سکھایا جائے، ساڑی محافل کیونکہ سنجیدہ نہیں رہی ہیں، ساڑی محافل دا مزاج یہ بن گیا کہ ہو سکتا ہے کہ سون دا تھوڑا گیا مسئلہ ہوئے تے کوئی آدھا گھنٹہ سون والے دی بےزتی کرتا رہے، ہو سکتا ہے کہ نوٹ نہ نکلن تو لوگ کہنے کہ تسی میری گلان دی قدر نہیں پہ کر دے،
داد مزاج دے مطابق نہ ہوئے تے لوگ کہندے نے قدر نہیں ہو رہی. اسلام دا ہی مزاج نہیں. اتھے تے بعض دفعہ تبلیغ کیتی جائے تو پتھر بھی کھانے پہندے نے. اتھے تے گالیاں بھی دتیاں جان پھر بھی کیا جاندا ہے. وہ تسی مینوں سمجھے نہیں, میں تے تانوں جنت ول لے کے جانا چاہنا ماں. تو اتھے پیغام پہنچانا چاہیے. ساڑھے ہاں محافل دا مزاج یہ ہے کہ اس وقت حالات ایسے بن چکے نے کہ ساڑھی محافل دے اندر کوئی ڈاکٹر آ کے نہیں بہندا, کوئی جج آ کے نہیں بہندا. انہاں دی اپنیاں محفلاں ہون تے بیٹھ جاندے نے, ورنہ سپیشل تسی دعوت دے کے ویکھو. اس وجہ تو کہ ہو سکتا ہے کہ کوئی نعت خانی آنکھ دے وے جنہیں سجاد کھڑا نہیں کیتا ہو تے عاشق ہو ہی نہیں سکتا. ہو سکتا ہے کوئی خطیب آنکھ دے وے کہ جیڑا نعت نہیں پیا پڑھدا, کلام میرے نال نہیں پیا پڑھدا, جیڑا چومدا نہیں پیا, جیڑا دوویں ہاتھ نہیں پیا کڑدا, وہ تے جنت جا ہی نہیں سکدا, کیونکہ وہ تے عاشق رسول ہی نہیں ہے. میرے بھائی, ہاتھ نکالن نال بندہ عاشق نہیں بندا, مصلی آباد کرن نال بندہ عاشق بندا ہے. ہاتھ کھڑے کرن نال بندہ نبی دا عاشق نہیں بندا, چہرے تے داڑھی سجان نال بندہ عاشق بندا ہے. 50 لاکھ دا میلاد منا کے صرف بندہ عاشق نہیں بندا, اکھاں نو حیا دے پردے لگا کے بندہ میرے نبی دا عاشق بندا ہے. تو اس امت نو حضور دے دین دا پیغام پہنچاؤ, اور حضور دی آل اور حضور دے اصحاب دی آپس میں جو محبت ہے, کیونکہ قرآن دا مخالف ہے او جو کہندا ہے کہ نہ دی آپس میں لڑائی سی. رحماء بینہم قرآن کہہ رہے ہیں, اور قرآن نے جو تعلیم دیتی ہے نا, حضور فرماندے نے کہ کوئی اس وقت تک مومن نہیں ہو سکتا جب تک جو اپنے واسطے پسند کرے وہ اپنے بھائی واسطے بھی پسند نہ کرے. تینوں جو اپنے واسطے پسند ہے نا, وہ اپنے مسلمان بھائی واسطے بھی وہی پسند کر پھر مومن ہونے گا. آؤ تانوں میں ایک واقعہ سناؤں. حضرت مولا علی مشکل کشا شیر خدا تاجدار حل عطا رضی اللہ تعالیٰ عنہ, آپ دی عادت مبارک ایسی, مزاج مبارک ایسی, حضور دی سنت تے عمل کر دے نے. حضور فرماندے نے کسے نو ملو تے سلام وچ پہل کرو. آقا فرماندے نے جو سلام وچ پہل کرے نا پھر وہ تکبر والا نہیں رہندا. اور پتہ جی اسی کی کرنے ہیں, کوئی کرے گا تے اسی کران گے. کہاں کے کہنے ہیں چاچا ملیا سی جنازے تے, پر نہ انہیں کیتا تے نہ میں کیتا. حضور فرماندے نے پہل سلام کر. حضرت مولا علی دی عادت مبارک سی سلام پہلے کر دیں. لیکن ایک دن آپ مسجد نبی چاہے, حضرت ابو بکر تشریف فرمانے مسجد پری ہوئی, علی آ کے بیٹھ گئے مگر سلام نہ کیتا. تھوڑی دیر گزری, چند لمحے گزرے تو حضرت ابو بکر نے بڑھ کے سلام کیتا. حضرت علی نے جواب دیتا, اٹھ کے ابو بکر نو سینے لایا, متھا چومیا. کول ایک بندہ بیٹھا ہے, کہنے لگا علی اگے تے سلام پہلے تسی کر دے سو آج کیوں نہیں کیتا. سمندری والے ہو گل سمجھن دی کوشش کرنا. حضرت مولا علی مسکرائے, فرمایا سلام تے پہلے ہمیشہ میں ہی کر دیں, آج نہیں کیتا. او دی وجہ اے وے راتی نہ علی جنت دی سیر کیتی ہے. راتی میں خواب بھی جنت ویکھی ہے. میں جنت دے محل پہ دیکھدا سا. میں ایک محل دیکھیا, میں نو بڑے ہی سونا لگا. کیا او دا فرنٹ پہ آ رہا سی, کیا سونا محل سی. میں سوچیا جیڑا بارو اتنا سونا ہے اندروں کتنا سونا ہوئے گا. میں انہوں اندروں ویکھن واسطے اندر چلا گیا. جدوں میں اندر گیا تے کلیجہ ٹھر گیا, اتنا پیارا محل سی. او دی اندر حوراں تے غلمان, اور رب نے ہو کچھ تیار کیتا ہے کہ جو زبان نل بیان نہیں ہو سکدا, جو کسے دے تصور وہم و گمان دے اندر نہیں آ سکدا. حضرت علی فرماندے نے میں اس محل دے دربان کو لو پوچھیا جو پہرے دار سی, او دے کو لو پوچھیا اے محل کس دا ہے. انہیں آکھیا جیڑا سلام وچ پہل کرے, جیڑا سلام وچ
پہل کرے، اے محل اس دے۔ علی اٹھیا، بات ذہن دے اندر سی، علی مسجد آ گیا، مسجد علی پہنچیا تے نظر ابو بکر تے پہ گئی۔ ہن ابو بکر میرا ویر، میں ابو بکر دا بھائی، او بھی مومن میں بھی مومن، تے نبی فرماندے نے مومن ہوئی ہوندا ہے جو بھائی واسطے بھی ہوئی پسند کرے جو اپنے واسطے پسند کردہ ہے۔ علی آکے چپ کر کے بہ گیا، آج سلام پہلے علی نہیں کرے گا، ابو بکر کرے گا، کیونکہ ابو بکر نو علی او محل لے کے دینا چاہتا ہے۔ اور دیکھو کیسیاں محبتاں، اور دیکھو کیسا پیار۔ کوئی آل نبی تو سردہ ہے، کوئی یاران دا انکاری ہے، ذرا دل دے نال انصاف کری، گئی مت دوہاں دی ماری ہے، ممتاز مزارہ رلیاں ہیں، پئی اج تک پل دی یاری ہے پاک عقیدہ سنیاں دا، نوری آل حضور دی ساری۔ آل سنت دا عقیدہ بڑا واضح ہے، آل سنت دا عقیدہ اے ہے، میرے غمخوار بو بکر و عمر عثمان و حیدر ہیں، میرے غمخوار بو بکر و عمر عثمان و حیدر ہیں، مجھے درکار بو بکر و عمر عثمان و حیدر ہیں، جنہیں آقا سے الفت تھی، جنہیں باہم محبت تھی، وہ چاروں یار ابو بکر و عمر عثمان و حیدر ہیں۔ تو کیا انہاں دا آپس میں پیار ہے؟ میرا سوال یہ ہے کہ اسی انہاں دا ذکر کر کے، کیونکہ حضور فرماندے نے کہ جو مومن ہوئے گا نا، اُدے دل وچ علی دی بھی محبت ہوئے گی تھی، ابو بکر دی بھی محبت ہوئے گی، عمر دی بھی محبت ہوئے گی۔ کیوں؟ امام احمد رضا فاضل بریلی حدیث لے کے آئے نے، الامن والعلا اٹھا کے دیکھو، آپ لکھ دے نے کہ حضور فرماندے نے رب نے میری امت تے ابو بکر عمر عثمان علی انہاں دی محبت انج فرض کیتی ہے جیویں میری امت تے نماز روزہ حج زکاة فرض کر دیتا۔ اور انہاں چار وچوں کسی ایک دا بھی اگر کوئی بے ادب ہویا تھی وہ دے سجدے قبول نہیں ہونگے۔ سب دی محبت، تو محبت سب دی ضروری ہے۔ سوال یہ ہے کہ اسی انہاں دے کردار نو بھی اپنایا، جو انہاں تعلیمات دتیاں اس نو اپنایا۔ میں حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ تو شروع کر دیں ایک بات۔ مولا علی شہادت کی طرف جا رہے ہیں، شدید زخمی نہیں، امام حسنین کریمین طیبین آپ قریب تشریف فرمانے، حضرت مولا علی شیر خدا نے کچھ نصیحتاں فرمائیاں، میں جنہاں وچوں دو تین آپ حضرات دے سامنے رکھنا چاہنا ہے۔ اپنے بیٹیاں نو نصیحتاں کر رہے ہیں اور بیٹیاں دے ذریعے قیامت تک اپنے منن والیاں تک پیغام پہنچا رہے ہیں۔ پہلی بات فرمایا، میرے بچوں، میرے عقیدت مندو، امید صرف اپنے رب تے رکھے، رب تو علاوہ کسی اور تے امید نہ رکھے۔ جدوں تسی رب دے بنو گے نا، وہ تہاڈا بن جائے گا۔ تے جدوں تسی توکل رب تے کرو گے، یقین رب تے کرو گے نا، مولا علی نو اتنا یقین سی، مکہ پا کے ایک بکھاری مکے دے اندر آیا، انہوں پتا چلیا ابو جہل مکے دا سردارے، تے دروازے تے آکے کہندہ ہے کہ سردار مکہ میں بہت غریباں میرے نال تعاون کر۔ ابو جہل باہر نکلیا، دروازے کھڑا سی تو سینے حرم دی طرف دیکھیا، حضرت مولا علی بیٹھے ہوئے نے۔ اس نو شرارت سجی، کیونکہ پتا سی آج تیسرا دن نے علی دے گھر چلے چاگ نہیں جلی، علی دے گھر روٹی نہیں پکی، تیسرا دن نے کہنے لگا تنوں کسی غلط دسیا ہے کہ میں مکے دا سرداراں، مکے دا سردار او علی بیٹھے، جاؤ دے کولو مانگا۔
منگتا چل پیا نام سن کے نہ کلیجے ٹھنڈ پئی علی نا اگر پیار ہوئے تے کلیجہ ٹھار دے علی نانل ایک سکون آ جاندہ ہے یا علی سردار مکہ میری مدد کرو میں نو نا لوگاں توڑا دسی ہے مولا علی فرماندے نے میں سمجھ گیا انہیں شرارت کیتی ہے پر علی نو مصطفیٰ نے یقین رب تے کرنا دسے آسا آپ فرماندے نے میں نیچے چکیا پتھر پیسن کو چکے مٹھی چ رکھ کے نہ تے میں سونے تے درود پڑھیا آسمان وال ویکھ کے کیا مالک لاج رکھی اپنے یار تے پڑے درود دی اتنے یقین نال علی نے اپنی مٹھی وچ بند پتھراں تے دم کیتا بس دم پتھراں تے ہون دی دیر سی مٹھی وچ آئے پتھر سن پر جدوں غریب دی چولی چ گئے تے پھر ہیرے بن کے گرے نے تو میرے بھائیو یقین رب تے ہونا چاہیے ہے توکل رب تے ہونا چاہیے ہے فرماندے نے کہ ہاں رب نو منان واسطے نا سونے محمد دا وسیلہ ضرور دینے علامہ اشرف علی تھانوی علماء دیوبند حکیم الامت نے انہوں نے ایک بات لکھی ہے کہندے نے کہ اگر بندے دی دعا قبول نہ ہو رہی ہوئے حوالے دا میں ذمہ وار ہوں اگر قبول نہ ہو رہی ہوئے اور بندہ تھک جائے دعاواں کر کر کے اور قبولیت دی کوئی کڑی نظر بھی نہ آ رہی ہوئے آثار بھی نظر نہ آ رہے ہوں تو تھانوی صاحب لکھ دینے تہجد دے نفل پڑھ کے سر سجدے چ رکھ کے تو سر اتے حضور دے نالین دا نقش رکھ کے دعا کرے اور پھر آکھے ربا ویخ میں شفارشی کی لے کے آیا ویخ میں کیسا شفارشی لے کے آیا کہندے نے ہون دعا قبول ہوگی تو وسیلہ پائے لیکن یقین اور توکل اور امید صرف اپنے رب تے رکھے دوسری بات جو بڑی قابل توجہ ہے حضرت مولا علی شیر خدا نے اپنے جگر دے ٹکڑیاں نو وصیت کی تھی فرمایا اس نو ذرا سمجھنا جو میں سمجھانا چاہتا ہوں فرمایا بچوں یاد رکھو تہاڈی وجہ تو کسی آنکھ وچ آنسو نہیں آنا چاہیے تہاڈی وجہ تو کسی آنکھ وچ آنسو تساں اگر ونڈنیاں نے تے خوشیاں ونڈنیاں پھر اس فرمان تے حضور دی پوری آل نے عمل کیتا ہے میں صرف ایک بات عرض کروں حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میری والدہ جب تک میری زندگی وچ حیات رہی ہیں میں ساری رات اپنی ماں نو مصلے تے دیکھے اور فرماندے نے ساری رات مصلے تے عبادت کر کے پھر سیری دے وقت جدوں دعا کرنی میں ایک لفظ بھی کدی نہیں سی سنیا جو ساڑھے یا اپنے واسطے دعا کر دیا سن ساری رات عبادت کر کے دعا حضور دی امت واسطے کر دیا سن حضور دی امت واسطے دعا یعنی امت دا بلا ہو جائے اور ساڑھی کی حالت ہے واصف علی واصف دا ایک جملہ میں آپ حضرات دے سامنے رکھنا چاہتا ہے وہ کہندہ ہے کہ میں نو کسے نے آکھیا جی یہ لوگ دکھی کیوں نے تو میں آکھیا با میرے بھائی لوگ اپنے دکھاں تو دکھی نہیں لوگاں دے سکھاں تو دکھی نہیں بندہ اپنے دکھ تو ایڈا پریشان نہیں ہوندہ جیڈا برا دے سکھ تو پریشان ہو جاندہ کیونکہ بکھے نو کھوا کو نہیں سکتا تے رجے نو ویخ کو نہیں سکتا آل رسول نے ساری زندگی دوسریاں دا بھلا کیتا میرے بھائیو حضور دا دین بچان واسطے امام عالی مقام نے کتنی قربانیاں دیتیاں حضور دے دین دا بھلا کیتا حضور دی امت دا بھلا کیتا امام عالی مقام نے مدینے تو مکہ مکے تو کربلا امام عالی مقام نے ساتھیاں نو ہر موڑ تے آکھیا جنہ واپس جانے چلے جاؤ حسین اکیلا نانے دا دین بچا لوے گا میں ناراض نہیں ہوندہ ساتھیاں نے عرض کیتی حسین اپنے قدمہ تو دور نہ کرو فرمایا وجہ کیے کیوں نہیں چھوڑ کے جانا چاندے ساتھیاں نے کیا تمہیں جب دیکھ لیتے
ہیں نبی کی دید ہوتی ہے، زیارت سے تمہاری عاشقوں کی عید ہوتی ہے۔ امام عالی مقام نے فرمایا میرے ساتھیوں تواڈے جذبات اپنی جگہ تے، کل دن بڑا سخت آن والا ہے، آج رات میں اجازت دے رہے ہیں چلے جاؤ، کل تیر بھی چلن گے، تلواراں بھی چلن گیاں، نیزے بھی چلن گے۔ ساتھیاں نے کیا حسین اسی نہیں جاواں گے، مکہ بڑی شان والا نہیں جاواں گے، مدینہ بڑی عظمت والا نہیں جاواں گے، نال رہ کے قدم نال قدم ملا کے دس دیاں گے، نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں، نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں۔ تو سمندری اور گرد و نواح تو تشریف لے آنے والے ہو، ذرا توجہ فرمانا، آخر حسین کربلا کیوں گئے؟ کربلا بپا کیوں ہویا؟ اس وقت نا یزید دین نو کمزور کر رہا سی، امام عالی مقام دے غلام کہندے نے، ساتھی کہندے نے کہ امام فرماندے سن ہون بھی اگر اسی نہ بڑے نا تو کدھر آسمان تو عذاب نہ اترا، دین دی حالت اتنی کمزور ہو چکی سی، اور دین نو جدوں یزیدیت دی مرض لگی نا تے مرض بالا ود جائے نا تو پھر دوائیاں نال کم نہیں چلدا، پھر خون دینا پیندا ہے۔ دین جدوں بہتا کمزور ہویا تو دین نے نہ سوچیا کہ میں مدینے جا کے صدا لگاواں، تو دین نے مدینے آ کے کیا مدینے والوں مینوں بچاؤ، مینوں خون دی ضرورت ہے۔ امام عالی مقام نے جدوں دین دی فریاد سنی تو امام نے سوچیا خون تے او دا لگدا ہے جدا گروپ نمبر ملدا ہوگا، بغیر نمبر دا خون ملے گا تو کدھرے بیماری ود نہ جائے۔ اگر دین محمد دے مدینے چ پلیا تے حسین محمد دے سینے تے پلیا ہے، اگر میرے نانے نے دین پچھے قربانیاں کھا دیاں نے تے خون ہون حسین دے لگے گا۔ میرے امام عالی مقام مدینے تو جدوں چلے دین نال وعدہ کیتا، اے دین تو صحیح دروازے تے آئے، حسین تینوں مٹن نہیں دے گا، مینوں بچے ذبح کرانے پہ میں کرا دیاں گا، ہن تینوں مٹن نہیں دیاں گا، کیونکہ تیرے پیچھے میرے نانا نے مارا کھا دیاں نے، تیرے پیچھے میرا نانا کنڈیاں تے چلے ہے، تیرے پیچھے طائف دے اندر میرے نانے نو لو لوہان کیتا گیا ہے، بڑا اوکھا میرے نانے نے تینوں پروان چڑھایا ہے، تیرے پیچھے بدر وچ صحابہ دا خون لگا ہے، تیرے پیچھے احد دے اندر حضور دے صحابہ شہید ہوئے، تیرے پیچھے عثمان غنی نو چمڑے وچ بند کر کے تے دھواں دتا جاندا سی، تیرے پیچھے بلال نے مارا کھا دیاں، تیرے پیچھے سلمان نے قربانیاں دیتیاں، تیرے پیچھے خالد ابن ولید نے اتنے زخم کھا دے کہ جسم تے ایک انچ بھی ایسا حصہ نہیں سی جتھے تلوار تیر دا نشان نہ ہوئے، تیرے پیچھے میرے نانے تے نانے دے غلامہ نے قربانیاں دیتیاں نے، میں تینوں مٹن نہیں دیاں گا، اگر سر دینا پیا تو دے دیاں گا، تینوں مٹن نہیں دیاں گا۔ دین نے کیا واہ حسین لجپال نانے دا لجپال دوترا نکلے ہیں، اگر تو وعدہ پیا کر دے مدینے تے تو میں نوں مٹن نہیں دیویں گا، تے حسین دین تیرے نال وعدہ کر کے جا رہے ہے، تو میں نوں مٹن نہ دیویں تے دین تینوں مرن بھی نہیں دیوے گا، تو میں نوں بچامی میں تینوں صبح قیامت تک زندہ کر کے رکھاں گا، تیرے جسم دے ٹکڑے ہونگے، میں پھر بھی زبانہ تے مور لگا کے آکھاں گا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ۔ تو ایک قربانی کیوں دیتی گئی؟ ایک لمحے واسطے ذرا سوچو کہ 14 صدیاں تو بعد آج جو اسی ذکر حسین کر رہے ہیں، میں ایک منظر دکھانا چاہنا ہے۔ 14 صدیاں پہلے میدان کربلا وچوں 22,000 جیڑا لشکر سی نا،
انہاں بھی کچھ عرصہ پہلے امام دے نعرے مارے ہوئے سن، انہاں خط لکھ کے بلایا سی، لیکن انہاں دا کردار یزید نال ملدا سی۔ میں دعوت فکر دے رہے ہیں، نعرے لگان والوں کدرے ساڈا کردار بھی تے یزید نال نہیں پیا ملدا۔ میں دو کردار تواڈے سامنے رکھنا چاہتا ہوں، ایک حسینی کردار، ایک یزیدی کردار۔ اسی تے سمجھ ہی نہیں سکے حسین کس نو کیا جاندہ ہے، یزید کس نو کیا جاندہ ہے۔ میں پوری ذمہ داری نال استاد العلماء حضرت مولانا عبدالرشید آپ دی دھرتی تے بیٹھ کے پوری ذمہ داری نال کہہ رہے ہیں کہ حسین بھی فرد واحد دا نام نہیں، یزید بھی فرد واحد دا نام نہیں، بلکہ قیامت تک ہر نیکی نو حسین کیا جائے گا تے ہر بدی نو یزید کیا جائے گا، ہر اچھے نو حسین کیا جائے گا، ہر برے نو یزید کیا جائے گا۔ اساں نے یہ دیکھنا ہے کہ ساڈا کردار کس نال پیا ملدا ہے۔ حسین نے کربلا کیوں قربانیاں دیتی؟ کسی عاشق نے بات سمجھان دی کوشش کی تھی، وہ کہندا ہے کربلا دے وچ امامہ کیوں چاتن من واریا، سوچیا تو بھی کدی کر غور مسلم پیاریا، کربلا دے وچ امامہ کیوں چاتن من واریا، سوچیا تو بھی کدی کر غور مسلم پیاریا، بچے بچے نو کٹا کے دے گئے سانو سبق، کہنا ہے حق ڈٹ کے چاہے جائے کنبا ماریا۔ تو امام جو سبق دیتا سی، جو پیغام دیتا سی، اور ساڈا جی کردار کی کیا اسی دین دا نام استعمال کر کے یزید والا کردار تے اپنا کے نہیں بیٹھے؟ گڈی چ بیٹھن لگیاں ڈیس بورڈ چیک کریو وچ گانیاں دیاں کیسٹاں نکلیاں تو پھر یزیدی کردار ہے۔ گھر بیٹھ کے آج اپنا موبائل چیک کریو وچ اگر تصویراں غیر محرم عورتاں دیاں نکلیاں تو یزیدی کردار ہے۔ اگر وچ مجرے ریکارڈ ہوئے تو یزیدی کردار ہے۔ بند کمرے وچ فیس بک تے اگر تو غلط قسم دیاں یوٹیوب تے فلمہ ویکھ دیں تو تیرا یزیدی کردار ہے۔ اگر تو دین دا لبادہ اوڑھ کے اور اوکھے ویلے چھپ کے بہ جانا ہے پھر تیرا یزیدی کردار ہے۔ ہاں اگر تیریاں ٹنگا نہ بھی ہون پھر بھی دین پچھے ویل چیر تے بہ کے بہر آ جاویں پھر تیرا حسینی کردار ہے۔ اسانے دیکھنا ہے ساڈا کردار کس نال ملدا ہے، اسانے دیکھنا ہے اساں سبق کس کو لو لیا ہے۔ جو بچہ ہتھاں تے ذبح کرا کے کہہ رہے ہیں نانا اے تے اکلی اصغر لکھا ہون تیرے دین تو میں سارے قربان کر دے ہاں۔ میرے بھائیو اسانے حسینی کردار فقط تسبیح پھیرن نال نہیں ملدا، فقط گدی تے بیٹھن نال نہیں ملدا، فقط پراڈو لے کے سیرا کرن نال نہیں ملدا۔ ہاں اپنی اولاد نو گھٹی وچ گول کے پلانا پیندا ہے، انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ تو اساں نے دیکھنا ہے ساڈا کردار کس نال ملدا ہے۔ جدوں شادی ہوندی ہے تو پھر ساڈے گھر دے اندر سنت فاطمہ زہرا اور طریقہ حسین تے عمل کیتا جاندہ ہے یا بچیاں نچا کے تو اسی یزید والا عمل کر رہے ہوندے ہیں؟ اساں نے سارے معاملات دیکھ لیا۔ کربلا اسی وجہ تو بپا ہویا سی، حسین دین بچانا چاہتے ہیں۔ یزید ایسا خبیث انسان سی، ایسا زانی اور شرابی سی کہ شراب دے نشے وچ نا وہ نمازاں تک چھوڑ دیندہ سی، اور اس نے پھر مدینہ پاک تے حملے بھی کروائے۔
عجیب قسم دی اسلام مخالف دی سوچ سی. میں پھر سوال کر رہے ہیں کہ کیا آج کوئی منظر تو نہیں آ گیا؟ اسی اسلام نو تقویت دے رہے ہیں یا اسلام نو نقصان پہنچا رہے ہیں؟ حضرات گرامی سوچو کہ آج اسی واقعی اندر حسینی ہوں. اگر اسی حسینی ہوں دے تو اے نظارے آج ساڑھے سامنے نہ ہوں دے جو منظر سانو دیکھنے پہ رہے ہیں. ختم نبوت دا نعرہ لگان والے ہیں تے پرچی ہو جان. یہ حسینی سوچ رکھن والی ایسی ہیں. حضور دی عزت دا نام دا جلسہ کرنا ہوئے، میلاد کرنا ہوئے تے جنہوں کلمے نہیں ہوندے اس جا کے تھانے دار کو لو اجازت لینی پہنی. اور ذرا سوچو تے صحیح کڑیاں نچانیاں ہون تے کدی اجازت لینی پہنی. قرآن دا پیغام پہنچان واسطے پہلے پوچھنا پہندا ہے کہ اسی قرآن دا پیغام پہنچا لیں، اسی لوگاں تک حضور دی بات پہنچا لیں. اپنے اندر جذبہ حسینی پیدا کرو اور جذبہ حسینی عمل نال پیدا ہو گیا. مسجد بھری ہوئی. اگر میں کما حسینی کون بیٹھا ہے تو سارے ہاتھ نکالیں گے، لیکن میں اس مسجد دے امام صاحب نو ایک بات دس کے جا رہے ہیں. اتھے نعرے لاندہ ہوئے کوئی تے فیصلہ نہیں ہوئے گا حسینی ہے. فجر وقت فیصلہ ہوئے گا کہ حسینی کون ہے. جدوں فجر دی نماز دا وقت آئے گا ادوں پتہ چلے گا حسینی کون ہے. ادوں پتہ چلے گا امام دی طرح دین تے عمل کون کر گئے. اج مسجداں ساڑیاں خالی ہو گئی. قرآن الماریاں چپے ترس گئے کہ کوئی پڑھے. یہ قرآن ہے جنہوں زہرہ دا لال نیزے تے پڑھ کے گئے. امام عالی مقام نے سبق دیتا ایسا نہ لیا. وہ حسین جس نے نماز میں کڑی سنتوں کو بڑھا دیا، کبھی تیر کھا کے رکوع کیا، کبھی سر با سجدہ کٹا دیا. وہ الجھ پڑا تھا سنان سے، پھرا نہ اپنی زبان سے. اسے یوں لگن تھی قرآن سے کہ بنوں کے نیزہ سنا دیا. اتنا قرآن نال پیار، اتنی قرآن نال محبت. تو سوال یہ ہے کہ اسی بھی محبت کر دیں. انہاں دی تعلیمات تے اساں نے عمل کیتا. میرے بھائیوں خدا را کربلا بپا ہویا ہے، کربلا دا مارکا ہویا ہے. تو جو جس واسطے مارکا ہویا ہے امام نے قربانیاں دتیاں نے اس نو سمجھن دی کوشش کرو. ساڑھے ہاں تو بڑی معذرت دے نال 11ویں شریف منان والے نے حضرت غوث اعظم دی 11ویں دا لنگر کھانا ثواب سمجھ دیں گے، لیکن غوث اعظم دی سیرت اب کون اپنائے گا؟ ساڑھے ہاں مزاج ایسا بن گیا ہے کہ ساری رات گلیاں وچ چراغاں اور ساری رات جھنڈیاں لان والا. جدوں فجر دا وقت ہوندا تے کہندا تھوڑی دیر آرام کر لیں. اور جدوں جاگنا سی تو ادوں سو گیا. جدوں مصطفیٰ دا بننا سی تو ادوں نہ بنیا. جدوں سچ بولنا سی تو ادوں نہ بولیا. جدوں میرے آقا کریم دے طریقے تے عمل کرنا سی تو ادوں نہ کیتا. میں دعوت فکر دینا یار اسی کس چیز تے عمل کیتا ہے جو حضور نے سانو فرمایا. امام الانبیاء دی بارگاہ لگی ہے. ایک صحابی نے آ کے سوال کیتا. ان سوال سننا انہوں نے سوال کیتا یا رسول اللہ نجات کس طرح ممکن ہے؟ نجات کس طرح ممکن ہے؟ اچھا میرا ایک سوال تو آڑے نال ہے. کتنیاں محفلہ ہویاں نے بڑے بڑے مشائخ، بڑی اچیاں گدیاں والے پیر، بڑے نامی گرامی خطیب، بڑے نعت خان، ہزاراں دا مجمع تساں لکھاں روپے لگائے. کدی سوال کیتا جے با نجات کس طرح ممکن ہے؟ کدی تساں سوال کیتا ہوئے کہ نجات کس طرح ممکن؟ کیونکہ اتھے پیر صاحب بھی بخشیا انہوں سمجھ دینے جنہیں نظرانہ چنگا دیتا ہے.
میں کئی دفعہ محافل وچ عرض کر چکا ہے کہ تہجد دا نور متھے تو چمک رہا ہوئے نا، جے جیب وچ پیسے نہیں تے کوئی عاشق رسول منن واسطے تیار نہیں جے، اور اگر جیب وچ حرام دے پیسے دیاں بھی تو کڑ کے دتھیاں ویلاں پیا کردہ نا، تو تیرے تو وڈا تو عاشق ہے ہی کوئی نہ۔ نات خان تے پورا کلام ہی آکھے گا میں تے چودھری صاحب دے نام پیا کردہ، اور پیر صاحب بھی آکھن گے بھائی جدوں آئے تینوں آستانے تے لے آنا، انہوں باہر دا لنگر نہیں کھلانا، انہوں خاص لنگر کھلانا ہے کیونکہ جیب ترکڑی ہے۔ تو حضرات گرامی ساڈا مزاج الگ ہے، اساں کبھی پوچھیا نہیں مشائخ کو لو، پہلے جو پیر سن وہ تربیت خود کرتے سن، ہن وہ مزاج نہیں، علماء دستے سن، ہن ویکھیا جاندا ہے کہ لوگ طبیعت کی رکھ دے نے، اتھے کیا جاندا ہے کہ لوگاں دا کچھ خیال کریو، اے اپنی طبیعت نہ لائے نے تے کچھ انہاں دا خیال کریو۔ حضرات گرامی میں اکثر کہنا ہے محفلاں لوگاں دے خیال واسطے نہیں ہوندیاں، لوگاں نو دین سمجھان واسطے منائیاں جاندیاں۔ تو حضور کو لو پوچھیا جا رہے ہیں کہ نجات کس طرح ممکن ہے؟ سمندری والو اس بات میں سمجھو گے تو زندگی بڑی آسان ہو جائے گی۔ صحابی کہندے نے حضور نے اپنی زبان مبارک تھوڑی جی بار نکالی اور پھر انگلی دا اشارہ زبان کی طرف کیتا اور پھر میں نے فرمایا اس نو قابو کر لے نجات پا جائیں گا، اس جب نو قابو کر لے۔ اور پتہ جے جدوں یہ جب بے قابو ہو جائے نا، اتے پھر چاچے کول بہ کے تے پیو دا بھی گلا کر دیئے بابے نے وڈے پھرانو فلانا پلاٹ دیتا ہے میں لینا سی، یہ پھر ماں دا بھی گلا کردہ ہے وہ وڈے پھرانو چنگیاں بوٹیاں دین دیئے میں نو نہیں دین دی۔ یہ زبان بے قابو ہو جائے تے انہوں جھوٹ دا چسکا پہ جاندہ ہے، یہ زبان بے قابو ہو جائے تو پھر غلط باتاں کہندیاں نے۔ ولید مدینے دے گورنر نے آکھیا سی حسین خالی کاغذ سین صرف تسی کرو، عبارت میں بناواں گا، تو آڈے قلم تو نہیں لکھی جائے گی، صرف سین کر دیو، میں سب بھی مار دیاں گا تے لاٹھی بھی بچا لوں گا، ایسی عبارت بناواں گا یزید مطمئن ہو جائے گا اور تہاڈی عزت بھی بچ جائے گی۔ صرف سین کر دیو، تسی نہ آکھو زبان نال کہ میں بیعت کر دیں، بس تسی سین کر دیو۔ فرمایا میں سیاست دان نہیں، میں محمد دا نواسا ہیں، سانو سبق یہ ملے ہے خوشی وچ بھی سچ بولنا ہے تے دکھ وچ بھی سچ بولنا ہے، سانو یہی سبق ملے ہے مریداں وچ بہ کے بھی سچ بولنا ہے تے دشمن دی اکھ وچ اکھ پا کے بھی سچ بولنا ہے۔ ساڈی زبان تے حق تو علاوہ کچھ نہیں آ سکدا، اور جو دل وچ آوے او زبان تے آندا ہے، جو زبان تے آوے ساڈا ہاتھ بھی وہی لکھ کے دیندا ہے۔ اس زبان بے قابو ہو جائے، کربلا والیاں نے تے تربیت کی تھی سی۔ امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے خطبات پڑھو، کسی نے پوچھیا سی حسین کربلا کیوں جا رہے ہو؟ حضرت حسن مسنہ امام حسن دے بیٹے یہ بھی کربلا نہیں گئے سن، لیکن امام حسین نو روک دے رہے، حضرت عبداللہ ابن عمر روک دے رہے، حضرت عبداللہ ابن عباس روک دے رہے، لیکن پتہ جے حضرت امام حسین نے کی کیا؟ فرمایا میں نانے نال ایک وعدہ کیتا ہوئے، میرے نانے میرے کو ایک وعدہ لیا ہوئے، اور میں اس وقت تک پیچھے نہیں ہٹاں گا جب تک نانے نال کیتا وعدہ پورا نہ کر دیا۔ پوچھیا گیا حسین کی وعدہ ہے؟ فرمایا آج تک اس وعدے دے متعلق نہ کسے نو دسیا ہے اور نہ سانس چل دے تک کسے نو دسنا ہے، یہ میرا تے میرے نانے دا راز ہے۔ پھر امام عالی مقام میدان کربلا وچ پہنچے، بڑیاں بڑیاں آفرہ کیتیاں گئیاں، شمر سمجھان آیا، حسین ویخ تھوڑے بندے تیرے نال نے، اتنا بڑا لشکر پانی تیرے تے بندے، میرا مشورہ من گھر پر کا خبردار، نظام نہ بگڑے
जीवन का ये सुख चैन ये आराम न बिगड़े। इमाम आली मकाम मुस्कुराए, फरमाया तेरी सोच यजीदी है, तू कहना घर दा निजाम ना बिगड़े, आराम ना बिगड़े, मेरी सोच मुहम्मदी है। मेरा जवाब सुन, हम आए हैं जिस काम को वो काम ना बिगड़े। हर चीज बिगड़ जाए पर इस्लाम ना बिगड़े। इमाम ने क़यामत तक अपने गुलामां नू सबक दे दिता। तेरे घर शादी आ जाए, पुत्र आखे डांस होना चाहिए, तेरे भाई आखन ढोल होना चाहिए, रिश्तेदार आखन फलां काम होना चाहिए, वरना असी नाराज हो जावांगे। तू अल्लाह ऐलान कह दे, जमाना छूट जाए रूठ जाए कुछ नहीं परवाह, न छूटे हाथ से दामन तुम्हारा या रसूल अल्लाह। तो इमाम आली मकाम ने सबक कह दिता है कि हर हाल विच ना तेरा ताल्लुक गुंबद खजरा दे मकीन नाल होना चाहिए। तो इमाम दीन बचाया। अगर असी उसी दीन नू पकड़ांगे, उसी ते अमल करांगे, इमाम दे और आका करीम दी सुन्नत दे मुताबिक काम करांगे, तो फिर तो असी हुसैनी हां। और अगर साडे मोबाइल भी गंदे, दिल भी गंदे, सोचां भी गंदियां, ते दफ्तरां ते यारां विच बैठ के गंदे लतीफे बयान करदे हां, तो फिर साडा हुसैन नाल कोई ताल्लुक नहीं। आखिर ते एक शेर सलाम दा पढ़ लो, ताकि हर आने वाला इमाम दी बारगाह भी सलाम अकीदत पेश करने वाला बन जाए। मेरा सलाम अकीदत हो उस घराने को, मेरा सलाम अकीदत हो उस घराने को, मेरा सलाम अकीदत हो उस घराने को। हुसैन पाल के जिसने दिया ज़माने को। अल्लाह मदीना फाउंडेशन दे जुमला अराकीन नूं सेहत व सलामती वाली जिंदगी अता फरमाए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम, शम्ए बद में हिदायत पे लाखों सलाम, शम्ए बद में हिदायत पे लाखों। जिस चमकते पाका चाँद, जे सोहानी गली चमकते पाका चाँद, उस दिल अफरोज साअत पे लाखों सलाम। मुस्तफा जाने बद में हिदायत पे लाखों। सैयदा ताहिरा तैयबा ताहिरा, सैयदा ताहिरा तैयबा ताहिरा, जाने अहमद की राहत पे लाखों सलाम। मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम, शम्ए बद में अस्सलाम। खुदा के
یہ سلام آج دانا ہو قبول، لاکھوں سلام مدینے کے چاند، کروڑوں سلام مدینے کے چاند پہ، بے حد سلام مدینے کے چاند، صلاۃ و سلام مدینے کے چاند، آمین۔ آل رسول ای سلام آج تمام حضرات تشریف رکھیں، ایک دفعہ الحمد شریف 3 دفعہ کل شریف پڑھ لیں تاکہ سب کی طرف سے ایک گلدستہ بنا کے پیش کیا جا سکے۔ ایک اعلان سماعت فرما لیں۔ مدینہ فاؤنڈیشن اور انجمن جامعہ مسجد شوقت اسلام کی طرف سے 5 محرم الحرام کل محفل پاک مسجد میں نہیں ہوگی، کل انجمن گدایان مدینہ کی طرف سے محفل پاک چشتیہ چوک میں ہوگی، اس میں شرکت فرما کر ثواب دارین حاصل کریں۔ اور آج کی محفل پاک میں آپ کی خدمت میں جو لنگر حسینی پیش کیا جا رہا ہے، یہ میاں ساجد محمود صاحب، میاں محمود اینڈ کو غلہ منڈی، ان کی والدہ کے سال ثواب کے لیے ہے۔ آمین۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم وصلی علیہ۔ کریم مالک ہماری حاضری قبول فرما، جتنے بھی بزرگ نوجوان بچے دور سے قریب سے آئے سب کو قدم قدم پہ رحمتیں برکتیں عطا فرما۔ جس طرح یہاں تیرا ذکر کیا ہمیں سین حرم میں بیٹھ کے ذکر کرنے کی توفیق عطا فرما، جس طرح یہاں تیرے محبوب کا ذکر ہوا ہمیں مواجہ شریف حضور کے روضے پہ کھڑے ہو کے سلام پڑھنے کی توفیق عطا فرما، جس طرح یہاں ہم نے حضور کے صحابہ کا ذکر کیا ہمیں حضور کے روضے کے سامنے کھڑے ہو کے شیخین کو سلام عرض کرنے کی توفیق عطا فرما، جس طرح یہاں آل بیت کا ذکر کیا گیا ہمیں کربلائے معلیٰ میں امام عالی مقام کے روضہ کے سامنے کھڑے ہو کے حسین کی بارگاہ میں سلام عرض کرنے کی توفیق عطا فرما۔ اے اللہ بیماروں کو شفا عطا فرما، مسافروں کو منزلیں عطا فرما، جو آئے سب کو قدم قدم پہ رحمتیں برکتیں عطا فرما۔ میرے انتہائی پیارے دوست بھائیوں جیسے جناب بلال صاحب، ان کی زندگی میں کچھ مشکلات ہیں، دعا کیجیے اللہ تعالیٰ کربلا کے شہیدوں کا صدقہ ان کی مشکلات کو آسانی میں بدلے، اللہ ان کی تکلیفوں کو راحت میں بدلے، اور اللہ تعالیٰ ان کے دل میں محبت کا بیج پیدا فرمائے۔ اے اللہ سب کے گھروں میں رحمتوں اور برکتوں کی بارشیں عطا فرما۔ اے اللہ جو اس وقت سیلاب کی وجہ سے مصیبت میں ہیں انہیں آسانیاں اور راحتیں عطا فرما۔ اے اللہ ملک پاکستان کی خیر فرما، یہاں جتنا بھی اہتمام کیا گیا، جو پڑھا گیا، جو بیان ہوا، اے اللہ انسان ہونے کے ناطے اگر ہم سے کوئی غلطی ہوئی ہے تو اس کی معافی عطا فرما۔ اس تمام کلام کا ثواب، نیاز سمرات کا ثواب بانیان محفل کی جانب سے اور خصوصاً جنہوں نے لنگر دیا ان کی جانب سے ہدیتاً تحفۃً سرکار کی بارگاہ رحمت میں پیش کرتے ہیں، قبول فرما۔ حضور کے وسیلہ سے تمام انبیاء کرام، حضور کے والدین کریمین، صحابہ کرام، آل بیت اطہار، علماء امت، صلحاء امت، شہداء امت کی ارواحوں کو پیش کرتے ہیں، قبول فرما۔ خصوصاً شہداء بدر، احد، خندق، بالخصوص شہداء کربلا اور بالخصوص حضرت سیدنا امام عالی مقام امام حسین کی بارگاہ شہادت میں پیش کرتے ہیں، قبول فرما۔ اس سمندری میں جتنے بھی علماء، عشاق، سرکار کی محبت رکھنے والے اس دنیا سے چلے گئے تمام کی ارواحوں کو پیش کرتے ہیں، قبول فرما۔ خصوصاً استاد العلماء حضرت مولانا عبدالرشید آپ کی روح پاک کو پیش کرتے ہیں، قبول اور منظور فرما۔ حضور محدث اعظم پاکستان کے جن کی رحمت بری زندگی کی وجہ سے حضور کی محبت کا فیض پورے پاکستان میں تقسیم ہوا، ان کی روح کو پیش کرتے ہیں، قبول فرما۔ اس محفل کو منانے والے مدینہ فاؤنڈیشن کے جتنے اراکین، ان کے خاندانوں میں جتنے فوت ہوئے، اے اللہ سب کی بخشش فرما۔ ہم جو زندہ ہیں ہمیں ہدایت عطا فرما، ہمیں جس طرح ان محفلوں کے لیے مسجد میں آنے کی توفیق دی، ہمیں 5 نمازوں کے لیے بھی اپنے گھر میں بیٹھنے کی توفیق عطا فرما۔ اے اللہ ہمارے دلوں کو مسجد میں وہ سکون عطا فرما جو تیرے محبوب نے فرمایا کہ مومن کو مسجد میں وہ سکون ملتا ہے جو مچھلی کو پانی میں ملتا ہے۔ اے اللہ ہمیں وہی سکون مسجد میں عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا انشاءاللہ العزیز 6 محرم الحرام جمعۃ المبارک کو قاری افضال حسین